میداناں وچ دھوڑاں پٹدا، پولی جیہی تھاپی ماری ہوئی آ اور ہلکے ہلکے پباں نال کلہنیاں مور بنیا ہویا۔ ایس ویلے چار جاپھی بلال اسلم گل تے ظفری چینی درمیان دے وچوں نکل کے لگا عتیق پاوا، لیکن رانے سعید نے آکھیا ڈبل ٹچ، کوئی مل نہیں پیندا کارتوس چلے دا۔ کھیڈاں وچوں کھیڈ کبڈی، پر جپھا کلے کلے دا، جپھا کلے کلے دا۔ لے وی بلال محسن ڈھلوں، پاکستان ایئر فورس دا تھنڈر طیارہ۔ جیہنوں جیہنوں بلال محسن دی کوڈی پسند اے، اک واری تاڑی مار کے۔ ویل ڈن بلال محسن ڈھلوں، ورلڈ کپ دے وچ وی پاکستان دی نمائندگی کیتی۔ اے فیر ہلکا جیہا چکیا سی، لالا سیف اللہ کمبوہ نے پکڑنے دی کوشش کیتی سی، لیکن کامیاب نہیں ہویا۔ دوسرے پاسے رانا عمران بھولا، چل امجد چھینے دا شاگرد آ۔ رانا عمران بھولا، چٹے رنگ دا کچھا تے ہرے رنگ دی دھاری، چٹی چادر لاہ سٹ کڑیے تے پہن فقیراں والی لوئی، چٹی چادر نوں داغ ہزاراں تے لوئی نوں داغ نہ کوئی، لوئی نوں داغ نہ کوئی۔ ہلکا جیہا چکیا سی عتیق پاوا۔ نہیں او لبھنا لال گواچا، مٹی نہ پھرول جوگیا، نہیں او لبھنا لال گواچا۔ لے وی سپر سٹار کھلاڑی عارفی سیال، ساہیوال دی دھرتی، پاکستان واپڈا دا ایہہ نوجوان عارفی سیال۔ دوسرے پاسے کنگ آف کبڈی، جیہنوں اویس جٹ کہیا جاندا، اک کنی تے اوہ تے دوسری تے لالا سیف اللہ کمبوہ اور درمیان چ جانی سنیارا تے بلا گجر۔ بلے گجر نال ٹکر ہوئی، پوائنٹ ہو گیا عارفی سیال دا۔ کہندے میں لڈو ونڈ دی کچہریوں آواں، جے پہلی پیشی یار چھٹ جائے۔ میں لڈو ونڈ دی کچہریوں آواں، جے پہلی پیشی یار چھٹ جائے۔ لالا عبیداللہ کمبوہ، اک واری تاڑی ہونی چاہیدی اے بئی۔ کہندے بدن گندواں تے جان ایہدے وچ بڑی اے، کوڈی دے میدان وچ گڈی ایہدی چڑھی اے، جدھر آندا جاندا لوکی ویکھدے ہی رہندے نیں۔ ایہہ عبیداللہ، لوکی لالا لالا کہندے نیں، لوکی لالا لالا کہندے نیں۔ وزیر اعلیٰ پنجاب ولوں شیر پنجاب دا خطاب ملنے والا ایہہ کھلاڑی لالا عبیداللہ کمبوہ وڈے تجربے رکھدا۔ پٹھی پائی، ساڈے ہتھ چین دی کندھ جیہی مضبوطی نئیں، جد پٹھی پے جائے ریڈر نوں، ایہہ توں ودھ کوئی گل کسوتی نئیں۔ پوائنٹ، پوائنٹ شیر پنجاب دا جی، پوائنٹ شیر پنجاب دا۔ مکھ مہمان وی پورا خوش ہو رہے آ۔ جناب چوہدری معصوم جٹ صاحب، چوہدری جاوید گجر آف جاوید گلوز، چوہدری علی اکبر چیئرمین صاحب، بالکل تاڑیاں وجا کے اس دا۔ شہزاد اکمل ڈوگر، فلائنگ ہارس آف پاکستان۔ اج 70 جیمے منصوراں دی پاک پوتر دھرتی، شہزاد اکمل ڈوگر، پیندیاں کبڈیاں اج چڑھ چڑھ کے تے ویکھدا زمانہ اج کھڑ کھڑ کے۔ کنگ آف کبڈی اویس جٹ کیالے والا۔ جیو جوانا جی، پوائنٹ اک واری فیر ہو گیا ڈوگر دا، بندیشہ کبڈی کلب۔ اور دوسرے پاسے چل تبشر جٹ، تبشر جٹ، بلال اسلم گل، خونخوار جاپھی جیہنوں چھوٹا شرفی وی کہیا جاندا۔ دوسرے پاسے راشد ملک، خونخوار جاپھی آ، اور ظفری چینی درمیان دے وچوں آ کے لگا۔ رانا سعید صاحب دا اشارہ کہ ڈبل ٹچ، کوئی مل نہیں پیندا کارتوس چلے دا۔ کھیڈاں وچوں کھیڈ کبڈی، پر جپھا کلے کلے دا۔ سپر سٹار ورلڈ کپ the hero بلال محسن ڈھلوں ایس ویلے آیا ہویا ریڈ دے اتے۔ جانی سنیارا، اویس کنگ، لالا سیف اللہ کمبوہ اور بلا گجر جیسے خونخوار جاپھی، مہمان خصوصی وی جاوید گجر اور جپھیاں دے سردار وی بلا گجر۔ بلا گجر لگیا، ہلکا جیہا چکیا، ہوئی ٹکر بلال محسن ڈھلوں نال، پوائنٹ بلال محسن ڈھلوں دا۔ جی اعجاز پارس۔ لو جی، اگلی ریڈ تے رانا عمران بھولا، پتر راجپوتاں دا ایس ویلے، امجد جٹ چھینا، حیدری کبڈی کلب 56 جیمبے کیالا، ایس ویلے بولدا ہویا دھاوا۔ چل وی ببر شیرا، ایس ویلے جھکیا ہویا ببر شیر وانگوں چڑھی ہوئی چھت اور لگ گیا۔ سب توں ایس ویلے اڑب سبھا دا جاپھی ہے، ڈکنے دی کوشش پر پوائنٹ ایس ویلے جوڑدا ہویا رانا عمران بھولا، امجد جٹ چھینے دی پگ دا شملہ اچا کردا ہویا۔ عارفی سیال تیار بر تیار، چل ببر شیرا۔ عارفی سیال دا بولیا ہویا دھاوا۔ کہندا امبراں دے تاریاں توں ودھ روشنائی ہے، جثیاں دی رت دیکھ چہریاں تے آئی ہے، پارس ہوئی بلے بلے کوڈی دے میدان وچ، پے گئیاں پکاراں نالے مچ گئی دہائی ہے۔ عارفی سیال the point ہویا۔ دوئے پاسے تبشر جٹ، شکرے جیہی اکھ تے شیراں جیہی ٹور نی، سانبھیا نہیں جاندا ساتھوں ہک وچ جوڑ نی۔ دیکھ لشکارا ذرا ڈولیاں تے پٹاں دا، کھیڈن کبڈی دیکھ آیا پت جٹاں دا۔ تبشر جٹ پرنس اکیڈمی دا کھڈاری ایس ویلے بولدا ہے دھاوا۔ موہرے عتیق پاوا کھڑا ہے، عمران چوہدری، حاجی خورشید عالم سدھو صاحب دا لاڈلا عاطف یعقوب چیمہ اور طاہر گاما حاصل پوریاں the favourite stopper, point ہو گیا جاف لین دے کھاتے۔ فلائنگ ہارس آ گیا اگلے مہینے۔ عمران چوہدری، حاجی خورشید عالم سندھو، عاطف یعقوب چیمہ اور بھا جی طاہر ولوں جناب جی ایل آئی کار دتی جا رہی ہے۔ فلائنگ ہارس آف پاکستان، فخر ہے اس دھرتی دا، اڈنا سپ ہے ہر کوئی کہندا۔ شیر ہے اکمل ڈوگر، ہر اک شیر دے موہرے سوا شیر ہے اکمل ڈوگر۔ شہزاد اکمل ڈوگر، جانی سنیا استاد غلام عباس بٹ، ہاؤس آف ٹائر شیر پنجاب، اوہناں دا چھندا تے جیٹھا شاگرد ہے۔ پوائنٹ اس ویلے شہزاد اکمل ڈوگر دا ہویا۔ لو جی، لالا عبیداللہ کمبوہ آ گیا۔ چل بئی، انکھی پتر لاڈلا اس ویلے بولدا ہے دھاوا میدان دے وچ۔ شیر پنجاب لالا عبیداللہ کمبوہ، سلطان آف سمندری آکھیا جاندا ہے۔ 2011، 12، 10، 11 دے وچ یو کے کبڈی سیزن the best ہویا، شیر پنجاب the title ملیا۔ اور دیکھ ذرا ٹکر کیہدے نال ہوندی ہے۔ ہن لالا دو تن لگے آ، کہندے جی پوائنٹ جیہڑا رانا سعید خان سردار والے انٹرنیشنل میچ ریفری کہندے پوائنٹ لالا عبیداللہ کمبوہ۔ چوہدری اسلم کمبوہ مرحوم، 42 گاہ پہ پرانا لوپوکی، اوتھوں دا ایہہ ببر شیر ہے، پوری ورلڈ وچ ناں ہے۔ میں کہنا ہندا لوپوکی چ لالا نہ جمدا، لوپوکی نوں کسے نے جاننا ہی نہیں۔ اودھر تے دوآ لالا لگ گیا۔ آئے ہائے، لالا سیف اللہ کمبوہ، لالیاں چوں سب توں سوہنا تے سب توں چھوٹا۔ لاتا لاک، پاتا جوڑ، ٹک ٹک چلدی گھڑی۔ قسم لگے اپنے اپنے ماپیاں دی جیہڑا تاڑی نہ مارے ذرا، سارے تاڑی مارو تاں ویرے ذرا۔ ہائے، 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 ہائے۔ صدقے، صدقے۔ پارس، لالا سیف اللہ کمبوہ نوں 2014 دے وچ جدوں میں انڈیا لے کے گیا، جلندھر میچ دے وچ ایسے طرح پہلی ریڈ۔ لالا جی، آ کے سٹیج توں اپنا انعام لے جاؤ۔ گجراں ولوں چوہدری جاوید گجر، چوہدری علی اکبر گجر، چوہدری نیلا گجر۔ لالا سیف اللہ کمبوہ آ جاؤ وی، ساڈے پروموٹر جیہڑے کھڈاریاں نوں مل پاؤندے آ کھیڈاں دا۔ چوہدری جاوید گجر، چوہدری نیلا گجر، چوہدری علی اکبر گجر چیئرمین جناب، اوہناں کول انعام لے لا۔ رانا عمران بھولا مرشد جی، بولدا ہے دھاوا اس ویلے۔ ایلا جٹ اک کنی، چوہدری بلال بندیشہ، بندیشہ کبڈی کلب دے اونر سعودیہ چ بیٹھے ہوئے۔ چوہدری بلال بندیشہ صاحب، کل دا دیکھو تے اج دا وی دیکھو۔ بلال بندیشے دے شیر ہے، پر اک پاسے امجد جٹ چھینے دا شیر دھوڑاں پٹدا عارفی سیال۔ چل وی عارفی سیال، بولدا ہویا دھاوا۔ چار سٹاپر، کیہڑا اگے ہوندا، کیہڑا راہاں ملدا، پتہ لگنا اج۔ ایہہ لگا جی کنگ، جگ تاں ہوا دے وچ۔ لے وی ٹک ٹک چلدی گھڑی، فضل حق گجر باز دی اکھ نال چیک کردا، کہندا تاہیوں ڈک لئی اج تیری راہ سجنا، اسیں ڈک کے وکھا دینے ساہ سجنا، تیری راہ وچ آن کھلوتے آں، جنی لگدی لا لا جواب سجنا۔ مولوی الکتا گجر صاحب، چوہدری امجد جٹ چھینا، مان فخر کردے ہوئے اپنے اویس کنگ جاپھی تے۔ اس ویلے تگڑی کبڈی چلدی ہے اور اگلی ریڈ تے تبشر جٹ۔ چل وی تبشر جٹ اس ویلے بولدا ہے دھاوا۔ ایلا جٹ اور راشد ملک ہے، جنہوں پیر ہونی کہندے ہوندے، خونخوار جاپھی۔ شہباز بندیشے دی جان، بلال بندیشہ سعودیہ چ بیٹھے، اس ویلے لائیو چس لیندے ہوئے۔ چوہدری بلال بندیشہ صاحب، ادھر آ گیا جے فلائنگ ہارس، آ گیا فلائنگ ہارس۔ چل وی چل، کیہڑا فلائنگ ہارس نوں ڈکنے دی کوشش کردا ہے؟ جانی سنیارا بلا گجر اور لگ گیا لالا سیف اللہ کمبوہ، گٹا قابو کیتا۔ لالا سیف اللہ کمبوہ، 1000 روپے دا جپھا جے، جپھا لازمی۔ چوہدری عبدالقیوم، اوئے ہوئے ہوئے۔ سٹ لگ گئی۔ اللہ پاک ماواں دے ولی پتراں نوں چوٹ دے اتوں بچاوے۔ ایویں چلا جیویں میداناں دے وچ شیر کھلا پھردا۔ شیر پنجاب، چار جاپھی بلال اسلم گل تے راشد ملک نے پھڑنے دی کوشش کیتی سی، ہلکا جیہا جھک کے گٹے پھڑے، لیکن کامیاب نہیں ہو سکیا۔ پوائنٹ اک دوسرے پاسے بلال محسن ڈھلوں، چل وے کوڈی کھیڈن او بئی، جنہاں رج کھادے چھنے دیسی گھیو دیاں چوریاں دے، عاطف انہاں دا جگ تے جوڑ کیہڑا، چنگے ددھ جنہاں مجھاں بوریاں دے۔ 1000 دا جپھا، 100، 200، 300، 400، 500، 600 تے آئے، گل مک گئی۔ بلا گجر، 1000 روپیہ اس جپھے تے ملنا سی چوہدری عبدالقیوم ڈوگر صاحب ولوں۔ جناب ڈاکٹر نثار احمد جٹ صاحب، علاقے دی معروف سیاسی سماجی شخصیت، انہاں دے نال ہمراہ چوہدری شہزاد رندھاوا، صدر جٹ انٹرنیشنل فیڈریشن، اور جناب چوہدری شوکت عمر صاحب، ویلکم، جی آیاں نوں، اہلاً و سہلاً، مرحبا جی۔ حاجی خورشید عالم سندھو صاحب دا وی بڑا متر آ جی۔ چلو جی، ادھر دیکھ ذرا، تبشر جٹ، جٹ ٹچ مار کے پوائنٹ the وادھا کردا ہے جٹ۔ اس ویلے عارفی سیال میدان دے وچ ہے، ساہیوال دی دھرتی ہے، ددھ مکھناں دی دھرتی دا شیر اس ویلے بولدا ہویا دھاوا۔ ریڈ دے اتے اس ویلے ببر شیر ہے اور دیکھدے کیہڑا کنگ ورگا موہرے کھڑا ہے۔ ویرے، بھونڈاں دی کھکھر ہے، جنہوں بھنیا اوہی لال نکلنا ہے۔ جنہوں جیہنوں چھیڑ بیٹھے پھس بہنا اے۔ اور ڈبل ٹچ چودھری فضل حق گجر صاحب کہندے آ، پوائنٹ عارفی سیال دے کھاتے جڑدا ہویا۔ جناب ایس ویلے دھن دھن ہویا پیا کبڈی والا ماحول۔ اور ریڈ دے اتے ایس ویلے منڈا رانا عمران بھولا، چھوٹی ستائی پنڈ اے، رانا اسرار خان دا صاحبزادہ، امجد جٹ چھینہ حیدری کبڈی کلب والا اوہدا شاگرد اے۔ ہاؤس آف سٹار شیرِ پنجاب نال تعلق اے۔ ایس ویلے بولدا اے دھاوا رانا عمران بھولا، عتیق پاور، بھاجی عمران چودھری اور حاجی خورشید عالم سندھو صاحب۔ اودھر دیکھو، ظفر چینی گٹ پھڑنے دی کوشش اے۔ چل وی چینی، اور دوئے پاسے رانا عمران بھولا کھبی کنی ہویا۔ ہکاں چ وجدیاں ہکاں، لگدے ہوئے زور ماریا کٹ، پر پوائنٹ ایس ویلے پت راجپوتاں دا جوڑدا ہویا اپنی ٹیم دے کھاتے۔ بلال محسن ڈھلوں، اڑفس والیاں ریڈاں ویرے جیہنے دیکھنیاں ہوندیاں نا، ہر ہر ریڈ تے کھہہ کے آؤن والا ریڈر، پاکستان دے وچ سب توں کپے سبھا دا ریڈر منیا جاندا منڈا۔ پورا غصہ بھریا ہویا، انکھ منکھ نال ریڈاں پاؤندا منڈا، انکھاں والا کھڈاری اے۔ لالا سیف اللہ کمبوہ نال ٹکر ہوئی اے، پر پوائنٹ جوڑدا اے جٹ۔ کہندا مینوں ڈک نہ، میں جانا ای ہن گانہہ نوں، کدے مڑ کے نہ دیکھوں گا پچھانہہ نوں۔ رب سوہنا ہن مہر کرے میرے تے، متھا ٹیک کے میں آیا گھرے ماں نوں۔ پوائنٹ بلال محسن ڈھلوں، عمران چودھری صاحب اور حاجی خورشید عالم سندھو صاحب، عاطف یعقوب چیمہ اور طاہر گرائے ہوناں نے ہالے ہیوی بائیک دتی اے پرسوں۔ اور آ گیا لالا عبیداللہ کمبوہ، عبیداللہ کمبوہ جد آوے، ہو جے لالا لالا، جیہڑا ایہنوں ڈک کے رکھ لے، بڑھیا نہیں اوہ تالا۔ ست سمندر پار وی جا کے ایہنے جھنڈا گڈیا، لہندے چڑھدے دس خاں کیہڑا جاپھی ایہنے چھڈیا۔ بلال اسلم گل نے ڈکنے دی کوشش کیتی سی۔ 264 ٹبہ ناگ، چودھری اسلم گل دا شیر پت اے، خرم نواز گل، فرخ نواز گل، عادل دا ویرا اور عارف سیال اگلی ریڈ تے چھوڑے چھوڑے پاپ دھردا ہویا۔ بابا مستان شاہ انٹرنیشنل کبڈی ٹورنامنٹ دے وچ چودھری معصوم جٹ صاحب، دھن دھن ہوئی ہوئی اے۔ دیکھ ذرا عارفی سیال، عارفی سیال، فضل حق گجر ایس ویلے چیک کردے ہوئے اور کنگ نال ہوئی ٹکر، پر پوائنٹ ایس ویلے عارفی سیال دے کھاتے جڑیا۔ اتلی ریڈ تے اک واری فیر تبشر جٹ۔ چل وی جٹا، بول ذرا دھاوا۔ چودھری معصوم جٹ صاحب، حاجی اظہر لاڑا صاحب، گوجرا پولٹری فارم والے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، دیکھ پٹاکے پیندے۔ کہندا اے پت پنجاب دے، دیکھ تے سہی، کیویں ریڈاں تے ریڈاں پیندیاں نیں، ہتھاں وچ پاؤندے جد ہتھ ایہہ، ہکاں نال کیویں ہکاں کھہندیاں نیں۔ اوکڑاں ایہناں دے موہرے کی آ سکنا، دوروں دیکھ کے آپ ترہیندیاں نیں۔ اینے سوہنے سریر ہے گبھروآں دے، پارس دیکھ کے بھکھاں لہندیاں نیں، پارس دیکھ کے بھکھاں لہندیاں نیں۔ چودھری شہزاد رندھاوا صاحب جناب، ویلکم کردے ہاں جی جناب چودھری شہزاد رندھاوا صاحب، ڈاکٹر نثار احمد جٹ صاحب۔ آ کرسی تے پیا۔ یار جیہڑا منڈا پوائنٹ، لو جی اسی چھڈی جاواں۔ بلال محسن ڈھلوں اپنا انعام لے جا۔ چودھری جاوید گجر صاحب، چودھری علی اکبر گجر چیئرمین، سٹیج توں آ کے ساڈے انٹرنیشنل کبڈی پروموٹر چودھری جاوید گجر، جاوید گلوز والے۔ پتہ لگدا پیار پریتاں کنج سانجھیاں ہوندیاں۔ ایس ویلے جناب دیکھو ذرا، رانا عمران بھولا گٹا قابو کیتا، ایلا جٹ، ایلا جٹ، ماجو جٹ دا ویرا، چودھری بلال بندیشہ دی ٹیم، چودھری بلال بندیشہ سعودی والے۔ ایس ویلے میچ دیکھدے ہوئے پوائنٹ رانے عمران بھولے دا۔ جی، چودھری جاوید گجر آف جاوید گلوز والیوں، ہر ریڈ تے، ہر جپھے دے اتے 500-500 روپے دے انعام دتے جا رہے آ۔ ہر پوائنٹ تے 500 روپے آ۔ چودھری جاوید گجر آف جاوید گلوز والے ولوں۔ چلدے جوانا عارفی سیال، عارفی سیال دی پئی ہوئی ریڈ، کہندے تخت ہزارے میں ڈھوئی نہ ملدی تے لے سیالی لے چل ڈھوئی۔ چل عارفی سیال، ہائے ہائے ہائے۔ تخت ہزارے لے چل بلیا، سیالی ملے نہ ڈھوئی، رانجھا رانجھا کردی نی میں، آپے رانجھا ہوئی۔ جناب ڈاکٹر نثار احمد جٹ صاحب کہندے، پتر جمدے رکھیے وچ قبضے تے دھی بھین نوں بہتے لاڈ لڈائیے نا، چور یار دا کدی نہ وساہ کریے تے جوئے باز ٹھگ نوں کول بٹھائیے نا۔ جیکر آپ غریب ہوئیے تے پگ کدی بادشاہ نال وٹائیے نا۔ جے ہون بھرا تے ویر بیاج لئیے، وارث شاہ میاں نی تے ستی کڑا کدی جگائیے نا۔ وارث شاہ میاں نی تے ستی کڑا کدی جگائیے نا۔ چودھری جاوید گجر صاحب ولوں ہر پوائنٹ دے اتے 500-500 روپیہ دتا جا رہیا اے۔ اسے طرح دیگر مہماناں ولوں وی۔ رنگ برنگے سٹیج دے اتے سجی ہوئی دستاراں۔ اج وی آیا انکھی پتر لاڈلا، میں انکھی پتر لاڈلا، مینوں آکھن لوک وریام، میرے پلساں پٹھے ڈھوندیاں، مینوں ڈپٹی کرن سلام۔ چل انکھی پتر اے۔ دوسرے پاسے بلال محسن ڈھلوں، پاکستان ایئر فورس دے نال اس نوجوان دا تعلق آ۔ درمیان چوں نکلیا، لک پھڑیا، کنگ اویس، لک دوالے بانہاں۔ تے اوکھیاں ہو گئیاں راہاں۔ بلال۔ صاحب سارے متر پجے ہوئے۔ دیکھ ذرا ایس ویلے ڈکنے دیاں کوششاں تے مبشر جٹ نوں، لا جٹا زور ذرا۔ ایس ویلے سانڈھاں دے بھیڑ اے۔ سیف اللہ جٹ نے ڈکنے دی کوشش کیتی سی۔ 205 وزیر والا پیر طیب گیلانی شاہ ہوناں دا پنڈ، جناب غلام حسین جٹ دا شیر پت، پروفیسر شناور دا شاگرد دا منڈا۔ پوائنٹ ایس ویلے ریڈر دا ہویا۔ سانڈھاں دے بھیڑ اے اک۔ زاہد صاحب advocate high court, well done جی، 1000 روپے دا مان سنمان بھیجیا جی، حوصلہ افزائی دا شکریہ۔ چودھری زاہد صاحب، دو کمنٹیٹر آ جی، دوواں واسطے ہزار ہزار ہونا چاہیدا۔ مہربانی، کیونکہ وکیلاں دے پیسے بڑے بھاگاں والے ہوندے آ۔ اعجاز پار صاحب، آپاں وی کمنٹیٹر بڑے بختاں والے آں کہ وکیلاں کول پیسے لے رہے آں۔ اساں تاں پولیس کول وی کڈھا لئی دے آ جی، ساڈی کیہڑی گل اے۔ ہاں جی، شکریہ جی، چودھری زاہد میر ایڈووکیٹ صاحب۔ جی، لیاؤ جی، 1000 روپے چودھری زاہد ایڈووکیٹ صاحب۔ شکریہ جی۔ لالہ عبیداللہ کمبوہ، چودھری زاہد میر ایڈووکیٹ صاحب، ایس ویلے آیا ہویا میدان دے وچ۔ انکھی پتر لاڈلا ایس ویلے بولتا ہے دھاوا۔ ایہہ دیکھو جی، ایس ویلے دھن دھن ہوئی پئی اے۔ لالہ عبیداللہ کمبوہ، بلال اسلم گل، سانڈھاں دے بھیڑ اے۔ اک پاسے گلاں دا منڈا، دوئے پاسے کمبوہاں دا منڈا، جیہنوں رب دیوے۔ دھون تے کٹ ماریا، پر لالہ عبیداللہ کمبوہ کمانوں چھٹے تیر وانگوں پوائنٹ the وادھا کردا ہویا۔ چودھری زاہد میر ایڈووکیٹ صاحب، thank you very much, تہاڈیاں محبتاں پیار پریتاں دا۔ چودھری تہوار سندھو صاحب، لو you. Chaudhry تہوار صاحب، تہاڈے پیسے ویسے وی ساڈے اکاؤنٹ چ ہی ہوندے آ۔ چودھری تہوار سندھو صاحب، لو you, thank you. اودھر دیکھ ذرا، ایس ویلے بلال محسن ڈھلوں دا بولیا ہویا دھاوا، انکھاں والا گبھرو۔ چودھری غلام محی الدین صاحب اور چودھری تہوار سندھو صاحب ولوں مزید جناب 1000 روپے دا ستکار دوناں واسطے۔ بہت زیادہ شکریہ، لو you جی سندھو صاحب، محبتاں پیار پریتاں دا بہت زیادہ شکریہ، کیونکہ دھرتی پیار پریتاں دی، ایہہ ڈھولیاں ماہیاں گیتاں دی، ایہہ دھپوں تتیاں لوواں دی، ایہہ برفوں ٹھنڈیاں سیتاں دی، ایہنے ویری سینے لا چھڈے، ایہہ سجناں بیلیاں میتاں دی۔ ایتھوں پارس کنے کی کھٹیا، گل آپو اپنیاں نیتاں دی۔ ایدھر دیکھو جی، رائل کنگ USA دا عتیق پاوا، حاجی خورشید عالم سندھو، عمران چودھری صاحب، عاطف یعقوب چیمہ صاحب، طاہر گرائے صاحب۔ پر تبشر جٹ تاں ویرے دھوڑاں ہی پٹدا اے۔ شمبو بھرولی، بلال جٹھول ہوناں دا شیر آ ایہہ۔ اودھر دیکھ عارفی سیال، گھڑواں ساٹواں سریر منڈے دا، جم مار مار بنائی ہوئی جان منڈے دی۔ دیکھ ذرا ایس ویلے کیہڑا موہرے ہوندا، کیہڑا سڑیل بیٹھ کے ایہنوں نتھ پاؤنے دی کوشش کردا۔ شہزاد رندھاوا صاحب، ایہہ کنڈیاں مچھاں دیکھ سواد ذرا، رکھ لیا تھلے لالے سیف اللہ نے۔ کہندا اکھ لڑ جے تاں دل دیندے نیں، لاڈاں دے وچ ڈھل دیندے نیں۔ دیس پنجاب دے منڈے پارس، غصہ چڑھ جے چھل دیندے نیں۔ اوئے! لالا آ وی لالا، ایدھر آ۔ چودھری عبدالقیوم ڈوگر صاحب ولوں 1000 روپیہ، ڈاکٹر نثار جٹ صاحب ولوں وی 2000 روپیہ۔ آ جا وی لالا سیف اللہ کمبوہ، ویل ڈن جی۔ چودھری جاوید گجر گلوز والے، اوہناں کولوں۔ جاوید گجر آف جاوید گلوز والیاں ولوں وی 1000 روپیہ، 5000 دا ایہہ جپھا لگا۔ لالا عبیداللہ کمبوہ، کہندے ککڑ کاں کمبوہ، قبیلہ پال دے۔ ویل ڈن جی۔ ویل ڈن جی، ڈاکٹر نثار احمد جٹ صاحب ولوں 2000 روپیہ۔ اور ویل ڈن جی، ایدھر تے 5-5 ہزار دے ہی آنے آ ڈاکٹر صاحب، دو کمنٹیٹر تے 5-5 ہزار روپیہ جناب اعجاز پارس صاحب اوہناں ولوں، ویل ڈن جی۔ اور ویل ڈن جی، جی۔ چلو جی، تبشر جٹ۔ تبشر جٹ ایس ویلے دیکھ ذرا، لگ گیا منڈا ایس ویلے۔ آئے ہائے بلال بندیشہ صاحب، سعودیہ چ رہ کے چس لؤ اپنے شیر دے جپھیاں دا۔ ایس ویلے بلال بندیشہ صاحب ڈکنے دی کوشش کیتی تہاڈے جاپھی نے، پر پوائنٹ ایس ویلے بلال جٹھول، شمبو بھرولی دا تبشر جٹ پوائنٹ the وادھا کردا، پرنس اکیڈمی نال تعلق اے۔ چل وی اگلی ریڈ تے دیکھدے کیہڑا منڈا آؤندا۔ ایس ویلے عارفی سیال تیار بر تیار، چل ببر شیرا۔ کہندا مچھ رکھ لئی مروڑے والی، شریکاں نوں مروڑ پھردے، اکھ وچ لالی، مچھ نوں وٹ تاں متھے غیرت چمکے، پت پنجابی ہکاں تن کے، ٹردے رم کے رم کے، وچ میدانے اڈی مارن، دلی دا دل دھمکے، پارس جیہنے پنگا لینا، دوہرے آوے جم کے، پارس جیہنے پنگا لینا، دوہرے آوے جم کے۔ چل وی عارفی سیال جی مرشد۔ جی عارفی سیال، چل عارفی سیال، پٹھی پئی ہوئی، لگدا ہویا جپھا بڑا تکڑا ہو کے جانی سنیارا لگا ہویا۔ جیو جوانا۔ پٹھی پئی، کہندے ساڈے ہتھ چین دی کندھ جیہی مضبوطی نئیں۔ جد پٹھی پے جائے ریڈر نوں، ایہہ توں ودھ کوئی گل کسوتی نئیں۔ 1000 روپے دا جپھا چودھری عبدالقیوم ڈوگر صاحب ولوں۔ 100، 200، 300، 400، 500 تے 1000۔ چودھری جاوید گجر کلب والے۔ جانی آ جا۔ کلب والوں وی۔ جانی آ جا بھائی۔ چودھری عبدالقیوم جانی آ بھائی۔ ولوں وی 1000 روپیہ۔ ہر جپھے تے گیلانی کبڈی کلب دے جانی۔ جنے کھڈاری جپھے لان، ہر جپھے تے 1000-1000 روپیہ۔ چودھری غلام محمد گاما، اوہناں ولوں وی جناب 1000-1000 روپیہ کمنٹیٹراں لئی۔ چودھری جاوید گلوز صاحب، گجر صاحب، جاوید گلوز والے، چودھری علی اکبر گجر صاحب، چودھری جاوید صاحب، لو you, thank you. تہاڈیاں محبتاں، پیار پریتاں دا ہمیشہ دی طرح کھڈاریاں دا مان ستمان سانجھا کر۔ جانی اتے آ میرا ویر۔ جناب بابا گاما جی، چودھری غلام محمد جٹ صاحب، اوہناں ولوں وی ستکار۔ ادھر دیکھ لالہ عبیداللہ کمبوہ، اور لگا ہویا منڈا ایس ویلے کروخا لگا اے، سیف اللہ جٹ، ایس ویلے 5000 دا جپھا، 5000 دا، چودھری جاوید گجر ولوں 5000، 5000، 5000۔ ہائے، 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 ہائے۔ لالا جی۔ آ جا وی آ جا۔ چودھری جاوید گجر ولوں 5000 سیف اللہ جٹ دا۔ چودھری صاحب، ایہنوں کہندے آ مل پیندا دیکھ کبڈی دا۔ ایدھر ڈاکٹر نثار جٹ ولوں وی 5000۔ آ جا وی کاکا، سٹیج توں وی آ۔ 5000۔ پتر آ جا۔ ڈاکٹر نثار جٹ صاحب ولوں وی 5000 روپے دا جپھا۔ کاکا، توں ہاری ساری نوں نئیں ڈکیا، شیرِ پنجاب نوں ڈکیا۔ ایہہ دیکھ ذرا، اتوں آ کے انعام وی لے اپنے۔ اپنے انعام۔ 1000 روپے ایس ڈی او صاحب ولوں وی۔ Well done. 1000 روپے ہور سٹیج توں، سیف اللہ۔ ایس ڈی او صاحب کہندے آپ وی کبڈی کھیڈدے رہے ویر جی۔ ویل ڈن جی، ویل ڈن۔ ایسے لئی حاجی اظہر لاڑا صاحب ولوں وی حاجی اظہر لاڑا۔ 1000 روپیہ۔ ویل ڈن جی، حاجی اظہر لاڑا صاحب آف گوجرہ۔ چل جوانا جی، ہائے، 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 ہائے۔ پوائنٹ، پوائنٹ، پوائنٹ عمران بھولے دا بھئی۔ عمران بھولا شاہ جی بہت چڑھ چڑھ ریڈاں پاؤن ڈیا۔ عارفی سیال ایگریگیٹ تے۔ بھولے آ جا وی، رانا یاسین کول۔ رانا یاسین کول 1000 روپیہ بھئی۔ رانا صاحب، برادری نوں دینے پیسے بس۔ رانا، ویلکم جی، رانا بھولا آ گیا، 1000 روپیہ لے جا اپنا۔ لو جی، چودھری عبدالقیوم ڈوگر صاحب ولوں 2000 روپیہ ہر جپھے تے۔ گیلانی کلب دا جیہڑا وی بندہ جپھا لاوے، ہر جپھے تے 2000 روپیہ جناب چودھری عبدالقیوم ڈوگر صاحب ولوں دتا جائے گا جی۔ ہاں جی، سردار جی۔ مہربانی، حوصلہ افزائی دا شکریہ جی۔ ٹھیک اے سردار جی، ٹھیک اے۔ ٹھیک اے جی، سردار قیوم ڈوگر صاحب ولوں جیہڑا منڈا جپھا کروگا، ابوبکر دے والد محترم 2000 روپیہ۔ گیلانی کلب لئی جی، دویاں لئی نئیں، گیلانی کلب لئی۔ چلو جی، تبشر جٹ بولدا اے دھاوا ایس ویلے۔ چل وی جٹا چک دے پھٹا۔ آ راشد ملک لگا، پٹ چیر لیا، چک لیا ہوا دے وچ، نال ٹنگی مارنے دیاں کوششاں۔ چل وی چودھری بلال بندیشہ صاحب، عاطف یعقوب چیمہ صاحب، حاجی خورشید عالم سندھو صاحب، ایس ویلے دیکھدے ہوئے لائیو جڑے۔ اور کنا جی؟ 2000 دا ہو گیا۔ ہاں جی، چودھری جاوید گجر ولوں 2000، 2000، 2000۔ اور سٹیج توں وی ویرے بارش اے۔ آ جا ملک، نواں پت ٹچ موبائل آ جانا۔ آؤ وی آؤ۔ جٹاں نے تے 5-5000 اگے گجراں نے وی، ڈوگراں نے وی دتے آ۔ ہن کوئی ملک وی اٹھن جی جیہڑے 5000 روپیہ دین۔ ویلکم جی، ویلکم۔ 5000 دا جپھا ماریا۔ اتے آ جا راشد، اتے آ۔ دوسرے پاسے بلال محسن ڈھلوں، چل ڈھلواں دا پتر، لس لس کردی جوانی آ، چڑھدی جوانی آ۔ اس نوجوان کھلاڑی دی بڑیاں وڈیاں ملاں ماریاں۔ بلا گجر لک پھڑنے دی کوشش، اویس کنگ نال۔ رانے سعید دا اشارہ کہ ڈبل ٹچ، کوئی مل نئیں پیندا کارتوس چلے دا۔ کھیڈاں وچوں کھیڈ کبڈی، پر جپھا کلے کلے دا، جپھا کلے کلے دا۔ کوڈی چل، پوائنٹ پوزیشن وی سٹیج تے سانجھی۔ پوائنٹ وی دسو ویرو سانوں۔ پنجابی لہر تے جڑے ہوئے سارے متراں دا سواگت اے، بہت زیادہ دھنواد اے۔ ساڈے دیس ودیس وسدے ہوئے پنجابی، جتھوں جتھوں بیٹھے ہوئے دنیا دے ہر کونے کھونجے چوں کبڈی دا چس لیندے ہوئے متر۔ گیلانی 26، بندیشہ 21، گیلانی 26، بندیشہ 21۔ ایس ویلے کیہدے ہو گئے جی؟ ایہہ اک ہور ودھیا، کیہدا ودھیا جی؟ گیلانی دا۔ گیلانی دا 27 آ جی۔ 27، ویل ڈن۔ گیلانی جی۔ صاحب۔ ویل ڈن جی، ویل ڈن۔ دھن دھن کرائی آؤندا کلب۔ ویلکم جناب سردار یاسر ڈوگر صاحب آف چوٹ چیمبے، 9، 10، 11 نوں اپنے پنڈ بہت وڈا ٹورنامنٹ کرا رہے۔ سٹیج تے تشریف لے آؤ جی۔ سردار یاسر ڈوگر صاحب، سردار ناصر ڈوگر صاحب چوٹ چک توں تشریف لے کے آئے، سٹیج تے آؤ جی۔ مکہ کبڈی کلب فائنلی آج میرے گراؤنڈ دے وچ۔ مکہ کبڈی کلب، لالا عبیداللہ کمبوہ آ گیا جی۔ عبیداللہ کمبوہ ایس ویلے تیار بر تیار۔ تینوں عزتاں بخشیاں رب سوہنے، سب لالا لالا کہندے نیں۔ میں جا کے دیکھیا ہر تھاں تے، تیرے ناں دے رولے پیندے نیں۔ کد ریڈ پاون لئی آویں گا، سب تیرا رستہ ویہندے نیں۔ تیری پیندی ریڈ نوں دیکھن لئی اک دوجے دے نال کھہندے نیں۔ تینوں عزتاں بخشیاں رب سوہنے، سب لالا، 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 لالا کہندے نیں۔ ہاں جی، ڈبل ٹچ اور فضلیا گجر صاحب کہندے آ پوائنٹ ایس ویلے جڑدا ہویا۔ لالا عبیداللہ کمبوہ شیر پنجاب، بلال محسن ڈھلوں، انکھی منکھی ریڈر منیا جاندا اے۔ 2000 دا جپھا اے۔ سردار قیوم ڈوگر ہوراں کول 2000 میں لے لینا، دو تے دو چار لے لینا۔ تسیں جپھا لا کے دکھاؤ پت ذرا، تے پتا لگنا۔ اوہ دیکھو جی سردار جی، لگا منڈا لالا سیف اللہ کمبوہ ایس ویلے۔ ایہہ 2000، 2000، 2000، 2000۔ نہیں ویرے، ایہہ تاں ویرے 700 وی نہیں رہن دتا بلال محسن ڈھلوں نے۔ پوائنٹ ایس ویلے بلال محسن ڈھلوں دا ہو گیا۔ چودھری بشیر گھمن صاحب، سردار یاسر ڈوگر صاحب، 9، 10، 11 نوں 64 جیمبے دھرتی دے اوس میچ دے مکھ مہمان جناب ڈاکٹر نثار احمد جٹ صاحب ہون گے۔ 1 لکھ روپیہ فرسٹ انعام، 60,000 سیکنڈ انعام۔ 9، 10، 11 نوں 64 جیمبے پوتر دھرتی۔ چل، ہائے، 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 ہائے۔ جی او جوانا جی، رانا جی اوئے، بھولا عتیق پاوے دے کولوں نکل کے گیا۔ اچھا، ٹھیک۔ عتیق پاوا جی اوئے، عارفی سیال، عارفی سیال دی پئی ہوئی کبڈی، پیندیاں کبڈیاں چ چڑھ چڑھ کے تے ویکھدا زمانہ اج کھڑ کھڑ کے۔ عارفی سیال۔ میچ کبڈی دا اج ہونا، ڈولے پھڑکن منڈیاں دے، سب نے ہک دا زور ایتھے لانا، بھیڑ جد ہونے سانھاں دے، کھڑ کے ویکھو کل زمانہ۔ بابے مستان شاہ والا کپ اوہیو چکن گے جنہاں دے ڈولیاں پٹاں وچ جاناں، جنہاں دے ڈولیاں پٹاں وچ جاناں۔ تبشر جٹ۔ سردار یاسر ڈوگر صاحب، بشیر گھمن صاحب، آ جاؤ سٹیج تے۔ سردار یاسر فہد ڈوگر صاحب، ست بسم اللہ، جی آیاں نوں جناب۔ 64 جیمبے والے ساڈے سردار یاسر فہد ڈوگر صاحب the event آ رہیا اے جناب۔ اودھر دیکھ ذرا، دوئی ریڈ تے دیکھدے منڈا کیہڑا آؤندا اے۔ ایس ویلے تبشر جٹ the point اے اور بلال محسن ڈھلوں اگلی ریڈ تے۔ چڑھ چڑھ ریڈاں پاؤندا بار بار ہلے، پڑ وچ گبھرو دی ہوئی بلے بلے۔ پتر پنجاب دا تے ماں دا ہے لاڑا، جمیا ہے کیہڑا ایڈا بھار جٹ دا جھلے۔ ایس ویلے بلال محسن ڈھلوں، رب سوہنا بری نظر توں وی بچاوے ویرو۔ میداناں دے وچ اللہ پاک انجی چڑھدی کلا چ رکھے۔ بلال بلا گجر، بلیا سردار ہونی پیسے کڈھ کڈھ کے بیٹھے آ ویرا۔ تے اینے میرے تے لائے ہوندے، میں کد دے جپھے کر دینے سی۔ ایہہ دیکھ سردار قیوم ڈوگر ہوناں نے ڈھیر روپیے لائے ہوئے تہاڈے اتے۔ چودھری جاوید گجر، جاوید گلوز والے، چودھری علی اکبر گجر چیئرمین، چودھری نیلا گجر چیئرمین، گجراں نے مل پایا اج ساڈے سٹیج تے زینت سارے متراں نے۔ حاجی اظہر لاڑا صاحب، لو you اے لاٹ۔ چودھری ریاض ایس ڈی او صاحب، چودھری معصوم جٹ نے اج مل پا تا۔ سارے فیصل آباد دیاں چدھراواں اک گورے ککڑے میرے فتیانے ہن یار۔ لالا عبیداللہ کمبوہ شیر پنجاب دا خطاب وزیر اعلیٰ پنجاب ولوں اس نوجوان نوں ملیا۔ ہلکیاں جیہیاں کھلاریاں ہوئیاں باہاں، چار خونخوار جاپھی، اک نکرنی تے بلال اسلم گل اور دوسری تے اکو جیہا جوڑ۔ بلال اسلم گل نال ہوئی ٹچ، ٹکر ہو گئی بلال اسلم گل دے نال۔ بلال اسلم گل نال لالا عبیداللہ کمبوہ۔ فضل حق گجر دا کی اشارہ؟ پوائنٹ جیہڑا ہو گیا نا پتر، کاں کبڈی دے میداناں دے وچ چھوٹی موٹی جیہڑی آ اوہ خوامخواہ ہو جاندی آ، لیکن لڑائی جھگڑا جیہڑا کبڈی دے میداناں دے وچ اوہ پتر وی پلدے ویکھے، اوہدی رحمت دے نال بندے پانی اتے چلدے ویکھے۔ لوکی کہندے دال نہیں گلدی، میں تے پتھر گلدے ویکھے۔ جنہاں قدر نہ کیتی یار دی بلیا، اوہ خالی ہتھ ملدے ویکھے۔ جنہاں قدر نہ کیتی۔ مستان شاہ کبڈی ٹورنامنٹ دوآ، سالانہ انٹرنیشنل کبڈی ٹورنامنٹ۔ عارفی سیال دا بولیا ہویا دھاوا اور دیکھدے کیہڑا موہرے ہوندا، کیہڑا عارفی سیال نوں ڈکن دی کوشش کردا اے۔ اویس کنگ اے، جانی سنیارا، لالا سیف اللہ کمبوہ، چک لیا ہوا دے وچ۔ لے وئی کاکا تگڑا ہو جا۔ آیا پت کمبوہاں دا، سدھا تیراں وانگ کھلو جا۔ آیا ای پت کمبوہاں دا۔ لالا سیف اللہ کمبوہ، آ جا ایدھر سٹیج آ۔ 2000 دا جپھا ایدھروں، 1000 روپیہ جناب چودھری جاوید گجر آف جاوید گلوز والیاں ولوں جی۔ ویلکم۔ جی ہاں جی، لالا عبیداللہ، لالا سیف اللہ، لالا تنویر، لالا صغیر، چار بھرا کبڈی کھیڈدے آ جی۔ جی۔ شاہ جی، ونڈرفل مینجمنٹ، ایہدا وی تے کریڈٹ جاندا نا چودھری معصوم جٹ، عمران جٹ ہوناں نوں۔ ایہہ جناب متراں، آہ دیکھ ذرا، آ گیا اک کمانوں چھٹے تیر وانگوں، مرزے دی بکی بنیا پٹاں تے ماردا تھاپیاں، کہندا لوہے جیہے پٹ ہون، مار مار تھاپیاں۔ چودھری نیلا گجر جی، لو you. Well done G, well done. لوہے جیہے پٹ ہون، مار مار تھاپیاں، چھاتیاں نہ جان جدوں گجاں وچ ناپیاں، لالی پیندی پنڈیاں تے گٹھ گٹھ چاڑھنی، آلیاں چوں لتھدی نہیں ددھ والی کاڑھ نی۔ فیر کبڈیاں کھیڈ ہوندیاں۔ بلال محسن ڈھلوں ہسو ہسو کردا ہویا، رب سوہنا بری نظر توں بچاوے۔ حسن دا آنی ہو گئے او، نمبر ون ای ہو گئے او، اڈیاں چک چک دیکھن لوکی، ڈھلوں جی جانی ہو گئے او۔ ڈھلوں جی چانھی ہو گئے او۔ پوائنٹ کہندے جی جاف لین دا ہو گیا۔ رانا سعید خان افسردار انٹرنیشنل میچ ریفری کہندے آ پوائنٹ جیہڑا ہے ایہہ جڑدا ہویا ایس ویلے جاف لین دے کھاتے۔ تگڑی کبڈی ٹیم کھڑی ہے چودھری بلال بندیشہ صاحب دا۔ راشد ملک ہے، راشد ملک ہے، جاف لین چ کھڑا ہے انج لگدا پھلاں وچ جیوں پھل گلاب ہووے، اکھاں وچ نشہ ہے جوبنے دا، پہلے توڑ دی جیویں شراب ہووے، ہتھ شیراں جیہے اس گبھرو دے، تکڑی انج ہے جیویں عقاب ہووے۔ ایہہ تاں ایسا اک سوال پارس جیہڑا اپنا آپ جواب ہووے۔ چودھری فاروق گجر صاحب، دھن دھن والی کبڈی ہو رہی ہے، پورے چیتیاں دے دھاوے آ۔ باراں سنگھے سنگھ پسند، باراں سنگھے ایڈے ایڈے سوہنے ہون نا لالے سیف اللہ ورگے، ویرے آپ آ کے چیتا پھس جاندا ہے۔ لالا سیف اللہ کمبوہ، چودھری اسلم کمبوہ مرحوم، 42 گاہ پہ پرانا لوپوکی سمندری، لالا عبیداللہ شیر پنجاب، اوہدا نکا ویرا، چودھری شہزاد احمد رضا، چودھری جاوید گجر صاحب، حاجی اظہر لاڑا صاحب، چودھری معصوم جٹ صاحب ولوں۔ چودھری نیلا گجر صاحب نوں۔ چودھری نیلا گجر وی آ گئے جناب۔ آ جاؤ جی، آ جاؤ، سٹیج تے آ جاؤ۔ چودھری علی اکبر گجر چیئرمین صاحب یاد کر رہے جی۔ اللہ پاک اس نوجوان کھلاڑی شہزاد اکمل ڈوگر، فلائنگ ہارس آف پاکستان، جیہنوں چوٹ لگی آ، اللہ پاک ایہنوں بچائی رکھے۔ اللہ پاک اس نوجوان کھلاڑی نوں ہمیشہ اپنی حفظ و امان دے وچ رکھے۔ اللہ پاک ماواں دے ولی پتراں نوں ایسے طرح چڑھدی کلا چ رکھے، جیویں ہسدے کھیڈدے آئے۔ عارفی سیال، چل ساہیوال دی دھرتی نال تعلق، عارفی سیال، چار جاپھی آ اگے، بلا گجر، اویس کنگ، لالا سیف اللہ کمبوہ، لالا بلا گجر، بلا گجر، ہائے ہائے ہائے، بلا گجر نے گٹ پھڑیا سی، فیر کھچ پٹن دی کوشش کیتی، لیکن کامیاب نہیں ہو سکیا عارفی سیال۔ گیلانی کبڈی کلب دے کوچ مولوی اللہ دتہ گجر صاحب، شاہ جی ایس ویلے پباں بھار پھرن ڈئے آ۔ مولوی اللہ دتہ گجر صاحب، رب سوہنا بری نظر توں بچائے۔ رانا عمران بھولا، امجد جٹ چھینا 56، کیالہ، امین پور روڈ، فیصل آباد۔ اور رانا عمران بھولا دا شاگرد ہے، پوائنٹ the وادھا کردا ہے اپنی ٹیم دے کھاتے۔ اک اک پوائنٹ لئی پوری پوری جنگ چلدی ہوئی۔ بلال محسن ڈھلوں، ہیوی بائیک تے بہندا منڈا، دھن دھن ہوئی ہے۔ جناب عمران چودھری صاحب، رائل کنگ USA، حاجی خورشید عالم سندھو صاحب، چودھری عاطف یعقوب چیمہ صاحب اور ساڈے بہت ہی ستکاریوگ طاہر گرایا صاحب۔ اودھر دیکھ جیہڑا موچھا لگیا سی، ہاں موچھا، 2000 روپیہ سردار قیوم ڈوگر صاحب نے تیار کیتا ہویا سی۔ چودھری جاوید گجر گلوز والے، جناب چودھری نیلا گجر، چودھری علی اکبر گجر چیئرمین، گجراں دا وی بہت زیادہ شکریہ، لو you. اور ساڈے پردھان حاجی اظہر لاڑا صاحب اور ڈاکٹر نثار احمد جٹ، the one and only, نام ہی کافی ہے۔ جی، چودھری نیلا گجر صاحب، چودھری جاوید گجر صاحب یاد کر رہے، اوتھے چل جاؤ۔ آیا وی آئی، مکا کبڈی کلب دی ٹیم فائنل واسطے گراؤنڈ دے وچ آ گئی جی۔ میچ ختم جی۔